السلام علیکم friends, welcome to YouTube channel Punjabi شوق۔ تے دوستو، اج صبح صبح، اج اپنا ٹائم آ جی 7 کو وجے the time آ تے دن آ اپنا اج ہفتے دا ماشاءاللہ جی۔ تے جیہڑے کوئی پہلے توں دوست ویر اپنے چینل تے نیں، نویں، سبسکرائب کر دین۔ اوہ اپنا اک نواں مہمان آیا جی، اوہ عدنان بھائی لے کے کھڑے آ، میں تہانوں چیک کرواؤنا واں۔ تے ایہہ جوڑا میرے ہتھ چ آ، پوائنٹر اور گلٹیر فیمیل ہے تے دونوں۔ اوہ جی آپاں ماشاءاللہ آلریڈی سیل کرتا جی۔ سیل کیہنوں کیتا؟ فیصل اعجاز بھائی نیں سوہاوے توں، اوہناں نوں۔ تے اج تے اسیں جانا جی ملو موڑ منڈی گاں ویکھن واسطے۔ دعا کریو، اللہ کرے سانوں کوئی اچھا جانور مل جائے، گھر لئیے۔ تے نیکسٹ جیہڑا ہیگا وا، فیر اسیں ایہنوں اپنا، کل سنڈے آ تے انشاءاللہ تعالیٰ اللہ خیر کرے، کل اسیں کارگو کراواں گے فیصل بھائی نوں۔ تے ایہہ جناب آ گیا جی اپنا جیک۔ اے بوائے، جیک بوائے، جیک بوائے۔ جیک آ گیا جناب، ٹھیک ہے، نواں مہمان آ گیا ساڈے گھر۔ تے ایہہ فیمیلاں ویکھو، دونوں ایکٹو ہو گئیاں نیں، اوہنوں ویکھدیاں سار ای، کیونکہ ایتھے پہلے دیاں سی، اوہ بعد دے نیں۔ نیکسٹ تہانوں جیک چیک کراؤنے آں تے لائک، شیئر، کمنٹ تے نویں دوست سبسکرائب کریو فیر۔ ہیں جی دوستو، تے ایہہ نیں اپنی گلٹیر ولایتی تے پوائنٹر فیمیل۔ ایہہ ماشاءاللہ ویکھو، پوائنٹر کنی اگے نالوں بہتر ہو گئی ہے۔ خوراک ایکچولی۔ او جی جیک، جیک نوں ایدھر لے کے آؤ جی، ایہناں نال ملاقات کرائیے جیک دی۔ ایدھر لیا، اگے لیا۔ جیک بوائے، جیک ہے جی ساڈا مہمان۔ جیک نے اج پیشاب کرنا، ایہناں نے کر لیا جی۔ اج اسیں جانا، اس کر کے دوا دو میں جلدی جلدی اکٹھے ای کھول لئے سارے، نہیں تے کوشش تے کردا نا کہ میں الگ الگ کھولاں تاکہ ایہہ کتے فائٹ نہ ہو جائے تے لڑ نہ پین، ٹھیک ہے۔ چوتھا اپنا شہزادہ گینگسٹر، اوہ اپر شور کر رہیا وا، اوہنوں میں صبح تڑکے ای پھرا لیا سیگا۔ او جی اوہنے وی لا لیا جی سٹینڈ، اللہ رکھے خیر جیک نے وی۔ ایہہ جی اپنیاں پوائنٹر تے گلٹیر فیمیل، ایہناں نوں ملن واسطے آیا جی اک دن دا مہمان جیک۔ تے جیک نے ہلے لایا ہویا سٹینڈ، ایہنوں وی بنھدے آں تے ایہناں نوں وی اپر بنھ کے چھت تے باہر نکلدے آں، اللہ رکھے خیر۔ تے ایہہ ویکھو ماشاءاللہ اگے نوں کڈی فٹ ہو گئی جی پوائنٹر فیمیل۔ تے ایہہ نال گلٹیر آ ولایتی مونسٹر ورگی، ایہہ وی فار سیل آ اور ایہہ وی فار سیل آ۔ ایہدے دو بچے وی فار سیل نیں، اوہ وی تہانوں مل جان گی ویڈیو اوہناں دیاں۔ ایدھر نوں کرو ذرا جیک نوں، ماڑا جیہا چیک کرائیے دوستاں نوں۔ ایہہ جی ماشاءاللہ کوالٹی چیک کرو، سٹاک کوٹ دے وچ سنگل کوٹ چ میل آ۔ اوہ کہندا اپنے دوویں رل کے مینوں پے ای نہ جان۔ عین بینڈ شینڈ، ٹیل شیل، ایدھر نوں کریں، چلائیں تھوڑا جیہا ایہنوں۔ ہر چیز جیہڑی اوکے آ، بس اللہ رکھے خیر۔ تے تھوڑی جیہی کیئر ہونے والی ایہدی، ٹھنڈ آ گئی گرمیاں دے، کتھوں بندے آ ویکھو۔ ٹردا وی پورے پیر مار کے تے باقی اللہ خیر کرے گا۔ تے تھوڑا جیہا انشاءاللہ تعالیٰ ایہدی سانبھ کرن گے نا تے بڑا اک اچھا تے سوہنا میل تیار ہوئے گا۔ ایہہ ویکھو دوویں ایداں جا رہیاں کہ جداں پتہ نہیں اوہناں نال فائٹ، اج ایہناں دی رچھ والی فائٹ نہیں ہوندی، اوہ رچھ آ تے ایہہ ولایتی گلٹیراں دا جوڑا آ، دوویں اسے طرح ای جا رہے نیں۔ امید کراں گے کہ دوستاں ویراں نوں اج دی ویڈیو اچھی لگی ہوئے گی، ٹھیک ہے، ساڈے ڈاگز پیٹ اچھے لگے ہون گے۔ تے اس توں پہلے کہ ایہناں دی کوئی فائٹ واقعی ہو جاوے، ویڈیو دا اختتام کردے آں۔ تے جیہڑا کوئی دوست نواں وا، سبسکرائب کر دے، پرانے نیں لائک کر دے، شیئر کر دے تے بیل آئیکن نوں پریس کر دیو۔ اسیں ہن جا رہے آں جناب ایہناں نوں اندر لے کے۔ اوکے جی، اللہ حافظ۔